جیڑی وحی دا علم میرے کولے اس وحی دے علم دے ذریعے نال میں گل تانوں کر رہی ہاں انی قد جاءنی من العلم میرے کول دلیل آ چکی ہے وحی والی میرے اس مذہب دے اتے میری دلیل تا اتو دی دلیل ہے تے ابا جان جیڑا تیرا مذہب ہے او تا نرا کھڑیا ہویا مذہب ہے تیرے مذہب دی دلیل کوئی نہیں تیرے مذہب دی بنیاد کوئی نہیں تیرے مذہب دی کوئی مضبوط دلیل تے مضبوط ایرا تے بنیاد کائی نہیں مگر جیڑا میرا مذہب تے میرا مسلک تے میرا پیغام ہے میرے مسلک تے میرے عقیدے تے میرے پیغام دی دلیل آئی ہے تا کتھوں آئی ہے بول شاباش کتھوں آئی ہے من العلم میرے مذہب دی دلیل اتو آون والی ہے رب دے طرفوں آئی ہے اس واسطے میں تے کوئی ہے گل پیا کریں نا انی قد جاءنی من العلم ما لم یاتک ٹھیک ہے تو میرا ابا ضرور ہے اے ابا جان میرا باپ ضرور ہے میرا ابا ضرور ہے مگر اے جڑی وحی تے اے علم تے دلیل میرے کول آیا معلوم یاتے کا اے تیرے کول کوئی نہیں آیا اے میرے کول وحی آئی ہے اے تیرے کول نہیں آئی لہذا میرے مذہب دی دلیل تو آمن والی ہے ہن چنگی گل مشورے دی ای ہے ابا جان فتبینی اہدک صراطا سویا تو ہن ابا سیاں انج کر اے جڑی وحی علی دلیل میرے کول آ چکی ہے تو چپ کر کے میرے پیچھے پیچھے ٹردا وا میرے پیچھے پیچھے ٹرنا تیرا کم ہے آہدے کا صراطا سویا بالکل سدھی پگ ڈنڈی جنت علی دے اتے ٹور کے بہشت برین دے اتے پہنچاونا میرے اللہ دا کم ہے کئی شے پلے پائی گا نا فتبعنی اہدک صراطا سویا تو اس دلیل دے پچھو پچھو ٹردا وا ویکھ اللہ پاک کنہیں عزت دیندا ہے اللہ ایہو جیاں سیدھا رستہ وکھے سی ایہو جیاں صراط مستقیم دے اتے اللہ نے ٹورنا ہے کہ اس نالوں ہور کوئی چنگا رستہ دعا والا فتبعنی اہدک صراطا سویا اللہ دے پاک پیغمبروں نے تبلیغ اپنے سکے باپ نو کر رہے ہیں وقت چونکہ انتہائی مختصر ہے اللہ تو انہوں ہدایت دے وے قرآن دا ذوق اللہ شاءاللہ تو انہوں نصیب کرے اے رسمی طریقے نال گل کوئی نہیں بندی قرآن مقدس دے سمجھن دا اصل تقدس دل دے اندر شاءاللہ اللہ پیدا کر دے وے وقت پتہ تاں لگدا ہے جو بندے نو نہ وقت دا پتہ لگدا ہے نہ موسم دا پتہ لگدا ہے نہ سردی تے گرمی دا پتہ لگدا ہے نہ صبح تے شام دا پتہ لگدا ہے نہ دن تے رات دا پتہ لگدا ہے مگر جداں رسمی طور تے کوئی ایمان تے توحید دا دعویٰ کیتی ودا ہوئے والو لذت تے ذوق پیدا نہیں ہو سکدا اس واسطے اللہ پاک قرآن دا شالائیو جیاں ذوق پیدا کرے جی میں اللہ نے جیڑا ذوق میرے دل دے اندر اپنی توحید
توحید دا تقدس اللہ نے خاص اپنے فضل تے مہربانی تے توفیق دے ذریعے نال پا دیتا ہے۔ اس واسطے میری کوشش یہ ہوندی ہے کہ صرف قرآن ہی بیان کیتا ونجے، اللہ دے پاک پیغمبر دا فرمان ہی بیان کیتا ونجے، وت اس دی تائید دے اندر صحابہ دا قول پیش کیتا ونجے، وت اجماع امت دی طرف اس دی تائید کیتی جاوے۔ اس طریقے نال چونکہ سب تو وڈی اصلاح دا ذریعہ ہے تا قرآن تے حدیث ہے، اور کوئی طریقہ نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا یا ابت لا تعبد الشیطان، اے ابا جان شیطان دی عبادت نہ کیتا کر، نہ کر شیطان دی عبادت۔ ہن وہ شیطان دی عبادت تا کوئی نہ ہی کردا۔ آزر جڑا ابراہیم علیہ السلام دا باپ، وہ تو بتاں دی عبادت کردا، وہ بت بھی بزرگاں دے نام دے اوتے بنی ہوئے مورتیاں۔ تے ابراہیم علیہ السلام نے قرآن نے کیا آخیا لا تعبد الشیطان۔ تو یہ مطلب کیا؟ مطلب ثابت ہویا فإن عبادتک الاسنام عبادت لہو، بتاں دی عبادت کرنا گویا کہ یہ شیطان دی عبادت ہے۔ کوئی شاید سمجھ آئی کہ نہیں؟ کہیں بزرگ کہیں پیر کہیں خواجے دے نام دے فوٹو تے بت تے مورتیاں بڑھا کے انہاں دی عبادت تے سورو پکار غائبانہ کرنا تے انہاں نو غائبانہ سورو پکار دا مالک سمجھنا تے اختیار سمجھنا انہاں واسطے تے انہاں دے اگے جھکنا تے انہاں دی عبادت تے سورو پکار کرنا گویا کہ یہ کیا ہے؟ شیطان دی عبادت ہے۔ لہو عبادتن، یہ شیطان دی عبادت ہے۔ اس واسطے ابراہیم علیہ السلام نے فرمایا لا تعبد الشیطان، ابا شیطان دی عبادت نہ کر۔ تے کو نہیں پتہ شیطان کی ہو جی ہے؟ ان الشیطان کان للرحمن عصیا، شیطان تا بندہ رہ گیا، شیطان تا اس رحمان اللہ پاک تا ہی دشمن ہے، او دا ہی نافرمان ہے۔ جدہ اس دا نافرمان ہے بندے نو کی میں فرما بردار اس دا بنن دیندہ ہے ہو؟ کوئی سمجھ ہے کہ نہیں؟ تاں کر کے اللہ دے پاک پیغمبر نے فرمایا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیہ۔ اے ابا سائیاں جڑے طریقے تے مذہب دے اتے تو پیا چلدا ہے غیر اللہ دی سرو پکار والے مذہب دے اتے مینوں ڈر تے خطرہ رہ ویندا ہے ان یمسک عذاب من الرحمن، کہ کدیں اللہ دا عذاب دیاں پھیٹاں دے اندر نہ آ ونجے، تو کدیں اللہ دا عذاب نہ تیرے اتے آ ٹوٹے تے اللہ دا عذاب آوے فتکون للشیطان ولی، تے تو اس ویلے شیطان دا ساتھی بنیا کھلوتا ہوئے، اس ویلے تیرا دعا کوئی ساتھی نہ ہوئے مگر وہ شیطان ہوئے۔ فتکون للشیطان ولیہ، جڑے ویلے ابراہیم پیغمبر نے ساری دعوت پیش کی تھی، یہ سارا مسئلہ سمجھایا ہے اپنے سکے پیو نو، ہونی تھی نال دے نال اے بھی سمجھی جلو لوگ آدن جڑے شادی ہیں انہاں دا مسئلہ شروع ہی تھا توحید کو لوندا ہے، لوگ آدن جڑے شادی ہیں جناب اے تا پیغام اپنا شروع ہی تھا کر دن جو جڑا مر ونجے وہ سن سکدا۔ سندا ہے تساں سندے ہو، ہن سنتے بیٹھے ہو، ہاں بلیندے بھی ہو ول نال ہون چلائے، جیڑا مر ونجے او سن سکدا، قانوناً تے عادتاً سن سکدا کوئی نہیں۔ وہ کملا نہ بن وہ مولوی تے پیرا،
آتے کو دعوت دے دیا قرآن والے پاسے آوائیں ویک اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام نے اپنے سکے باپ نو جدہ دعوت دیتی ہے اللہ دے پاک پیغمبر نے مسئلہ شروع بھی تھاؤں کیتا ہے یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني شیعہ شروع بھی اللہ دے پیغمبر نے تھوں کیتا ہے اے ابا جان جنہ دی سورو پکار کر رہے ہوئے سن دے اے ہوڑی شادیاں کیتا ہے یہ تو ابراہیم علیہ السلام نے شروع بھی تھوں کیتا ہے تے اللہ نے کیا فرمایا ہے ابراہیم علیہ السلام دی ملت دے اتے چلنا ہے تے جے ہونی شاتی ابراہیم علیہ السلام دی ملت دے اتے چل کے ایہو پیغام دے من جے کوئی مر ونجے تو موت تو پچھو سندا تے جاندا تے مولوی نو لگ ونجے اگ تے شالا لگی رہے ایو جے ملا نو ایو جے پیر نو اتھے بھی سڑدا مرسی تے اگے بھی جہنم دی آگے چ ایو جیاں ملا سڑدا رہنا ہے جیڑا قرآن دا دشمن ہے قرآن پڑھیندا ونجے تے ملا نو اگ لگ ونجے انہیں ہے کہ کوئی اللہ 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 دے پاک پیغمبر نے جدہ دعوت دیتی ہے اے پیغام توحید الفاظ اپنے باپ نو کیتا ہے اس ویلے اگو باپ ابراہیم علیہ السلام دا اللہ دے پاک پیغمبر دی گل پہلو تو سندا رہیا ہے سن کے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے اللہ دی توحید نو بڑے دلائل نال واضح کیتا ہے بالکل بے بنیاد کر دیتا انہاں دے مذہب تے مسلک نو کوئی شے پلے نہیں چھوڑی جدا تردید اکا کر دیتی ہن جواب تا کوئی بندہ کائی نائی دلیل تا اپنے مذہب دے اتے ہائی کائی نا کہ جنہ بتاں دی اسا سورو پکار کر دے ہیں اے دلیل ہے کہ سن دے بھی انتے جان دے بھی انتے وے دے بھی ان نفع بھی دین دن تے نقصان بھی دین دے ہیں دلیل تا ہائی کائی نا جدہ دلیل کائی نہیں اگو آزر بول پیا تے ابراہیم علیہ السلام نو آدھا ہے قال راغب عن آلهتي يا إبراهيم لئن لم تنته لأرجمنك واهجرني مليا قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي حفيا وأعتزلكم وما تدعون من دون الله وأدعو ربي عسى ألا أكون بدعاء ربي شقيا توجہ اللہ دے پاک پیغمبر نو آدھا ہے آزار آدھا ہے او ابراہیم میری گل سن اے جڑے تائیں وعدن شروع کی تن تے توحید علی نارے دن لا ترائی کھلوتا ہے تے سارے معبوداں دی گت بڑیندا کھلوتا ہے میری گل سن لائے اراغبن انت عن آلہتی جس وعد کولوں جے تو رکیوں کوئی نہ چنگی گل لئی جو وعد کرنے چھوڑ دے ساڈے معبوداں دی توہین کرنا چھوڑ دے ساڈے معبوداں نو گالی کڈھنیاں چھوڑ دے اے جڑا تائیں طریقہ اختیار کیتا ہویا ہے تو ساڈے بتاں تے معبوداں تو جڑا منہ موڑی ودائیں کہ اس گل تو رکیوں کوئی نہ سکا پیوے تے سکے پتر نو پیادا ہے لا علم تنتہ لا ارجو منکا وہجرنی ملیا
وت اے نہ دیکھ سا میں کہ ابراہیم تو میرا بیٹا ہے تے میں تیرا باپ ہاں، وت میں اے نہیں سوچنا جو تو میرا پتر ہے سکا تے میں تیرا سکا پیو ہاں، نا وت پیو پترائی علی گل پیچھا رہے ویسیا وت متا تو آکھے جو پدری شفقت تھا کوئی جوش مرے سی نہیں جے تو توحید الواز کو رکیوں کوئی نہ تلا ارجو منکا سب تو پہلے نمبر دے اتے میں تیرا سکا پیو سا جو پتھراں نال تے کو چٹے سا کیوں کیڑا جرم کیتا ہے اللہ دے پیغمبر نے سکا پیو آدھا ہے لا ارجمنکا میں پتھراں نال تے کو مرے سا پتھراں نال مار کے تے کو مار دے سا ویکھ لے او بستی سکھانی تے بستی ہریر دے غیور موحدہ توحید دا دعوت تائیں بھی کیتا ہے توحید دا دعوت میں بھی کیتا ہے اساں دعوت توحید دا کیتا ہویا ہے مگر توحید دی غیرت چوکھی تیرے میرے دل دے اندر موجود ہے توحید علی تقدس دی غیرت جگہ ذرا اپنے اندر توحید غیرت سکھین دیئے بے خیرتی تو رکین دیئے توحید اپناون والا غیور ہوندا ہے دیوس تے بے غیرت کوئی نہیں ہوندا توحید دا غیرت دا سبق دیندی ہے اللہ پاک دی وحدت دا تقدس ہی تاں پیدا ہو سی جے تیرے دل دے اندر غیرت دا تقدس پیدا ہو گیا تاں وت رب دی وحدانیت دا تقدس تیرے دل لے جاونا ہے جدا توڑی مشرک کولوں کٹی سے کوئی نہ جدا کولوں شرک تے مشرک کولوں نفرت کرے سے کوئی نہ ہن ویکھ لائے باپ ہے بیا مگر ودل ارجمنک پتھر مرے ساتے کو توحید علی مسئلے دی وجہ کولوں مشرک یہ جتنا کریندا ہے اپنے مذہب دی خاطر تے اے رلکیا ودا ہوندا ہے پاند پکڑی ودا مشرک دا پیچھو لڑکیا ودا ہے جو کدیں برادری ٹوٹ نہ ونجے دور لانا تھی ہو جی توحید تے موحد سڑائے تے تو موحد ہے اے بے غیرتی دا سبق ہے انج موحد نہیں ہوندا دفع ماری ہو جائے مشرک نو اللہ سمجھ دے آمین آکھو مسئلہ کدیں سخت نہیں بھی ہوندا ہاں کبڑی تا نہیں ویگا ہو ویسو تو میرا کیا کرنا جی مسئلہ تو قرآن دا ہے اس واسطے قرآن والا مسئلہ کوئی ناراض تھی وے تے بھاویں راضی تھی وے اے مسئلہ ٹھوک وجہ تے بیان کر رہا ہے کوئی آوے تے بھاویں نہ آوے کوئی چندہ دیوے تے بھاویں نہ دیوے کوئی ایک ٹکا نہ دیوے تے بھاویں باہر نکل کے اعلان کرے جو اتھے چندہ نہیں دیونا مسئلہ قرآن والا ٹھوک وجہ تے بیان کر رہا ہے اس تے کوئی سودے بازی نہیں ہو سکتی کوئی شاید سمجھ آئی کہ نہیں ہون وعدہ ہے پتھر مرے ساں نہ تا چنگی گل لئی وحجرنی ملیا ایک لمبے عرصے واسطے منو میری حالت دے اتے چھوڑ دے تے کدیں دور لگاوانی تھے میرے گھر دے اندر نہ پیارا ہے اصل دے اندر وہ دھمکی پیا دیندہ کہ میرا پتر ابراہیم ڈر ویسی نہ دھمکیاں کولوں بہر تک کہیں علاقے دا سواں کائی نہیں گھر تو تک کدے بہر نکلیا کوئی نہیں اے دا بہر کوئی تعلق تا ہے کوئی نہ کوئی اے دا رفیق تے ساتھی بہر دور دراز تا ہے کائی نہ جدہ اے دھمکی دے سانتا اس پچھا لوٹ آمنا ہے یا اسا کیا وہاں جرنی ملیا اگو فوراً اللہ دے پیغمبر دا جواب لکھائے اے سبق سکھین دی ای توحید اللہ دے پاک پیغمبر نے فرمایا سلام علیکہ چنگا ٹھیک ہے نہ دے دھمکیاں تو میں کو
گھر تو کڈھن دیاں دھمکیاں نہ دے، ایو جے گھر دی ضرورت ابراہیم نو کائی نہیں، تو جڈا کڈھن دے منصوبے بنے سے بنا لویں، مگر میری گل سن لے، سلام علیکا، میں ہونے پیا ویندا ہی چنگا سلام علیکم، تو اپنے راہ تے میں اپنے راہ، ایو جے مشرک پیو تے مشرک پیو دے گھر دی ابراہیم دو ضرورت کائی نہیں، سلام علیکا۔ ہاں پیو پترائی دے اندر بھی نکھیڑے آندے توحید دی وجہ کولوں، مگر وہ نوجوان خیال کرے پیو دے ڈر تے او دی مار تے ڈنڈے تے او دیاں مصیبتاں دی وجہ کولوں، خیال کریں پیو دیاں لائیاں ہویاں پابندیاں دی وجہ کولوں توحید والے مسئلے دے اندر ڈز نہ لاویں، توحید دے اندر نہ کوئی ہوجیاں سودا کریں، تیری جان لگی ونجے تا لگی ونجے، گھر چھوڑنا پائے ونجے تا چھوڑ دیویں، مگر اللہ دی توحید والے مسئلے دے اندر دھوکہ نہ پیا کریں۔ اے سبق دیتا ہے ابراہیم پیغمبر نے تے ابراہیم علیہ السلام دی ملت نے، سلام علیکا ساستغفر لک ربی انہ کان بی حفیظا۔ اللہ پاک میرے کو توحید دی غیرت نصیب کرے۔ اے ساتھی بزرگن سارے جماعتی مخلص ساتھی ہیں، مولانا احمد سعید صاحب خان گڑھ تو